السلام علیکم۔ ویرو بھراوو، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ خیر خیریت اے؟ اچھا ویرو، گل سیانے آہندے نیں کہ بے شرمی دے حلوے نالوں ساگ سریوں دا چنگا۔ اوتھے ای اٹھنا بہنا چاہیدا اے جتھے عزت ہووے، جتھے خلوص لبھے، جتھے پیار لبھے، جتھے محبت لبھے۔ ٹھیک اے؟ تے اگر کوئی بندہ تہاڈے نال خلوص نال، پیار نال، چاہت نال نہیں بولدا، بغض رکھدا دل اچ، تے ایہدے چ پریشان نہیں ہونا۔ ٹھیک اے؟ تہاڈا عمل تہاڈے نال، اوندا عمل اوندے نال۔ نالے جو کجھ جیہڑے بندے کول ہوندا اے، جیندے کول چنگی گل ہوندی اے، او اگے چنگی دیندا اے، جیندے کول مندی ہوندی اے، او مندی دیندا اے۔ دیکھو نا، جیہڑے بندے چ پیار بھریا، اوندے چوں پیار ای ڈلے دا، جیہڑے بندے چ نفرت بھری اے، اوندے چوں نفرت ای ڈلے دی۔ تے ایہہ چیزاں، آزمائشاں زندگی دے راہ چ آؤندیاں رہندیاں نیں۔ تے آزمائشاں چوں ای بندیاں دی سیان ہوندی اے، تجربہ ہوندا اے، تے تجربے توں بعد ای کامیابی لبھدی اے۔ تے تسی ایہہ کوئی وی کم کردے او تے اللہ کردا ہوندا، جدوں اخیر ہوندا اے، چنگا ہوندا اے۔ نیت چنگی ہووے تے اخیر وی چنگا ہوندا اے، تے چنگا کم ویسے ای بھلا لگدا اے۔ جیویں اک مثال اے، بندہ مکان شروع کردا اے، ڈھانچہ بنیا ہوندا اے، کسے نوں کوئی سمجھ نہیں ہوندی کی پیا ہوندا اے، کوئی کیہڑی صلاح دیندا اے، کوئی کیہڑی صلاح دیندا اے، تہانوں پتہ ہوندا اوندا نقشہ کی اے۔ لیکن اوہی مکان جدوں بن جاندا اے، مکمل تعمیر ہو جاندا اے، پینٹ ہو جاندا اے، لائٹاں بل جاندیاں نیں، ٹھیک اے، اوہی مکان چنگا لگن لگ پیندا۔ کیوں؟ او کمپلیٹ ہو چکیا ہوندا اے۔ تہاڈا رستہ جیندے تے تسی چلے ہوندے او، تہانوں پتہ ہوندا اے، لیکن جدوں تسی منزل تے اپڑدے او، اوہی لوکی جیہڑے تہاڈے مخالف ہوندے نیں، جیہڑے گلاں کردے نیں، اوہی فیر تہانوں پیار وی دین دے، چاہت وی دین دے۔ کیوں؟ تسی اک منزل تے پہنچ چکے ہوندے او، تہاڈی اک چیز واضح ہو چکی ہوندی اے کہ بندے دا مقصد نیک سی، منزل نیک سی۔ اس لئی جدوں تسی کسے راہ تے چلدے او تے مشکلاں توں گھبران دی ضرورت نہیں، تے اپنی نیت صاف رکھ کے تساں اپنی منزل دی طرف گامزن رہنا اے۔